او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں راکھا اپنی آن دا۔ السلام علیکم جی۔ بلی فیمیل اے جی، بلی فیمیل، ٹھیک اے۔ عمر ہیگی اے جی 1.5 کو سال ایہدی، تے کراس کرائی سیگی 20 مئی والے دن تے 20 جولائی والے دن خالی گئی اے۔ مدھولیاں والے بلڈ لائن دے وچوں فیمیل آ، مدھولیاں والے بلڈ لائن چوں فیمیل آ جی۔ 1.5 سال عمر ہو گئی آ، ٹھیک اے۔ تے اوہناں دا چھینا ڈبہ کتا سی، اوہدی دھی آ۔ 29 انچ پلس کتی دا قد آ، ٹھیک اے۔ سوہنی آ، رکھوالی واسطے وی اچھی اے، پیندی آ، بھونکدی وی آ، پیندی وی اوپرے بندے نوں۔ تے ایہہ تسی ٹیل شیل کتی دی چیک کر لو جی۔ لوکیشن ہیگی فیصل آباد تے چنگی وڈے قد دی تے لمبائی دی وی سوہنی کتی اے۔ لمبائی دی وی چنگی اے کتی تے قد دی وی کتی چنگی اے، ٹھیک اے۔ جیہڑا دوست بریڈنگ واسطے لینا چاہوے تد وی ٹھیک اے، جے کہ راکھی واسطے کسے دوست نے لینی ہووے تد وی ٹھیک اے، ٹھیک اے۔ تے پاکستانی بلی فیمیل، رانو ایہدا ناں جی۔ ایہہ ہو گئی تقریباً کوئی 1.5، 1.75 سال دی۔ تے 20 جولائی والے دن کتی خالی نکلی اے، ٹھہری نہیں سی ہیگی، اس دفعہ کراس کرائی اے۔ تے ایہہ کتی سیل کر رہے آں دوستو، ٹھیک اے۔ ایہہ نہیں کہ کتی چ کوئی پرابلم آ، کچرے، کسے قسم دا کوئی پرابلم، اوہ سر شے دی تسلی اے جناب، چیک کرا کے دیواں گے تہانوں، کسے قسم دا مسئلہ نہیں ہیگا۔ موسم تہانوں پتہ بڑی گرمی سیگی، اس کر کے کتی کنسیو نہیں کیتی۔ تے اگوں انشاءاللہ تعالیٰ سردیاں توں پہلے پہلے کتی ہیٹ تے آئے گی۔ اج 1 اگست 2021 دی ویڈیو۔ ایدھر نوں ٹور ذرا، اودھر نوں ٹور، ٹور کے دکھا ذرا، اودھر نوں ٹور۔ 1 اگست 2021 دی ویڈیو اے جی، 1 تاریخ 8واں مہینہ 2021، ٹھیک اے۔ تقریباً اج 11 دن ہو گئے ایہنوں خالی نکلی نوں، تے سردیاں توں پہلے پہلے دوبارہ فیر ہیٹ تے آ جائے گی۔ ٹور، ٹور کے دکھا، تھوڑی جیہی نسا وی دے۔ بالکل اوکے دی آواز آ، ٹھیک اے۔ ایہہ پاکستانی بلی فیمیل آ، اچھی بلڈ لائن دی۔ جے کوئی دوست شوق کرنا چاہوے تاں ساڈے نال رابطہ کرے۔ نمبر ساڈا سکرین تے وی چل رہیا ہیگا، اوپر لکھیا وی نمبر آ جائے گا، ٹھیک اے۔ تے رابطہ کر لو، انشاءاللہ تعالیٰ تہانوں مل جائے گی۔ ہر طرح دی تسلی اے فیمیل دی۔ جیہڑے دوست لینا چاہن، اوہی رابطہ کرن تے ٹھیک اے، جنہاں دی سمجھ چ آندی ہووے، اوہی دوست رابطہ کرن ساڈے نال۔ ایہہ تہانوں 40,000 روپے دی فیمیل مل جائے گی، ٹھیک اے۔ قیمت ایہدی 40,000 روپیہ۔ جیہڑے دوست نے لینی ہووے، رابطہ کرے۔ ٹائم پاس کرن والے لوک نہ ساڈے نال رابطہ کرن، ٹھیک اے۔ سیریس بندہ جیہدی سمجھ چ آندی ہووے، اوہ لے سکدا جی۔ جیہڑا لے سکدا، اوہ رابطہ کر لوے۔ تے ایہہ جی فریش ویڈیو 1 تاریخ دی، ایہہ کتی چیک کر۔ ایہہ جی 1 تاریخ دی ویڈیو، ٹھیک اے۔ تے ایہہ فیمیل آ جی، کھچ کے رکھ بھائی، کھچ کے رکھ، میرے ول نہ آوے ذرا۔ تے رکھوالی واسطے وی زبردست آ فیمیل۔ ایہہ اپنا 1 اگست دی ویڈیو چیک کر لوو۔ تے جیہڑا دوست لینا چاہوے، ساڈے نال رابطہ کرے، نمبر سکرین تے وی چل رہیا ہوندا تے اوپر وی نمبر آ جائے گا تہاڈے کول، ٹھیک اے۔ جیہڑا دوست فیس بک تے ویڈیو دیکھ رہیا وا، اوہ عدنان بھائی نال رابطہ کر لوے۔ جیہڑا دوست یوٹیوب تے دیکھ رہیا ویڈیو، اوہ میرے نال رابطہ کر لے، میرا نمبر سکرین تے ہوندا، ٹھیک اے۔ دونوں نمبر ساڈے نیں، رابطہ کرو۔ 40,000 روپے دی قیمت آ۔ 29 انچ پلس کتی the height آ، لمبائی ہر شے تہاڈے سامنے واضح آ جے، ٹھیک اے۔ ایہہ ایہدے دند تہانوں میں چیک کراواں گا۔ ایہنے منہ نہیں کھولن دینا ہیگا، کتی نا غصہ کر جاندی آ۔ نہیں تے میں تہانوں دند وی چیک کرا۔ رانو ادھر آ۔ ڈر لگدا سانوں نا، ایہہ تھوڑی غصے والی آ، ہور گل کوئی نہیں۔ رانو، ایہدا پتہ ای نہیں لگدا ہیگا، غصہ کر جاندی اے، اس کر کے نا ایہدے دند دُند بالکل ینگ کتی آ۔ جنہاں کول لئی سی، اوہناں نے بچی پالی سی، اسیں تصویراں ویڈیو دیکھیاں سی ایہدیاں۔ تے ایہہ تہاڈے سامنے ماشاءاللہ زورآور کتی آ۔ سپیشلی ڈیرے تے رکھن واسطے جیہڑا دوست لینا چاہندا ہیگا، رکھوالی دے لحاظ نال اسیں گارنٹی دیواں گے اوہنوں، ٹھیک اے، چیک کروا کے دیواں گے۔ ایہدے نال دوستو ویڈیو دا اختتام کردے آں تے جس دوست نے لینی ہووے، ساڈے نال رابطہ کر لوے، انشاءاللہ تعالیٰ کارگو وی ہو جائے گی۔